مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔ او کیہڑے او؟ اک تاں بھائی نا مینوں پتہ نہیں ایس ویلے کیہڑے آ، کون آ گئے۔ او کھلو تے جاؤ، کون او ایس؟ او تیری خیر ہوئے۔ جناب راکٹ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک، ہاں بھائی۔ خیر مہراں دی ہے؟ خیر ہے۔ کدے ایس ویلے اصلاً گانے بدھی ودی نے؟ ٹھیک ٹھاک، ہور کیا حال ہے؟ ہاں، ٹھیک ہے، میں کوئی بیمار ہاں؟ بڑا سجن ہاں، تے ملن آیا تینوں۔ لا یار، ایہہ سیالے ایڈی ٹھڈ ہے، میں بڑے بس بجھے بیٹھا ہاں کہ ملنا ہے۔ ہن اساں کیہڑے ہو گئے آں؟ تے بڑے کئی دیہاڑے تے رلے رہندے آسے، بہندے آسے، کھاون پیون۔ گل تیری صحیح ہے، حالات اج کل کوئی نہیں کہندے۔ مڑ حالات خراب ہون تے سجن وسر جاون۔ لے مڑ بہو، بہہ جاؤ تھائیں۔ اچھا، بیٹھے ہاں۔ چاہ شاہ تے گھروں پی تے آئے ہوسو۔ آ تیرے کول کھلے آں تے چاہ گھروں پی آونی ہے۔ مرضی آلا، مرضی آلا، تاں چاہ پی بڑے، چاہ دی کے گل ہے سہی۔ نا چاہ کوئی تہاڈے کول پیاری یار، کالا کاں گلاں بڑیاں کیہڑیاں کرینا۔ نا ہن میں اپنے چھوہر نوں سدینا تے چاہ چا بنائینے، ایہہ کیہڑی گل ہے؟ بھلے ہونی، بھلے ہونی، سردی بڑی ہے۔ الا باقر۔ آ پتر باقر، ارے آ، تیرا چاچا بیٹھے۔ باقر۔ ابا۔ او انج پت، تیرے آ گئے چاچے۔ ہاں جی۔ تے لگا وا گھر، ماں واسطے دو پیالے چاہ دے بنائیں۔ اچھا۔ لے، کیہڑی گل ہے؟ چاہ دی کیہڑی گل ہے؟ نال انڈے ہی ہو جان، من دیسی انڈے ہی ہو جان۔ میرے پاسے درد دا ہے، دو انڈے ہو جاون تاں مہربانی۔ لا یار، کالا کاں، تیرے توں انڈے پیارے کرنے نیں۔ چھوہر آون دا پتہ کرینے، انڈے دی کر لے۔ او کدھر گیو؟ ابا کرو۔ اوئے امی آہندی پئی پتی کوئی نہیں۔ کے گل، پتی کوئی نہیں؟ ہاں جی۔ پتی لال میرے کول شاید۔ او یار، بابے نہیں کے پیسے کوئی نہیں۔ خیر تاں ہے، کی ہویا ہے؟ یار، ہک 50 روپے دے ہوئے کھلا۔ اے پتی منگا لئیے۔ تے مڑ بھرا کر لیساں۔ پیسے؟ مرضی آلا، پیسے دی کے گل ہے، بھاویں توں 1000 آکھیں، چوکھے دی لوڑ ہے۔ نہیں، نہیں، ایہہ 50 آلا لایا، پتی لایا کہ آون دی کر نہیں، ہنے آ تے چاہ بنایو۔ میں آہدا پیا میرے پرانے، ایہہ سوانے مینوں بڑا ذلیل تے خوار کیتا ہے۔ مینوں پہلے جو دسیا، میرا بھرا ہے کھڑے، ہن مینوں شرمسار کیتی بیٹھی۔ 50 روپے میں اتھوں منگا دے۔ ہور سناؤ، ہور؟ ٹھیک ٹھاک جی۔ خیر مہراں دی، ٹھیک ٹھاک آئے۔ ایہو آیا، میں آکھیا سجن کول چاہ پینے آئے۔ پاؤ چاہ پینے آ، مڑ گپ مریساں آئے۔ او کدے گیا چھورا؟ چاہ نوں لیٹ کر چھوڑیا۔ میں ابا آندا پیاں۔ دودھ ہی کوئی نہیں۔ ہاں؟ دودھ ہی کوئی نہیں۔ دودھ ہی کوئی نہیں؟ ہاں جی ابا۔ او لینا؟ ہاں جی۔ واہ بھائی واہ۔ یار، ہک بلوچ 50 روپے دے نا۔ دے یار، ہک 50 روپے کر لینے، بھرا ہے۔ او مردا پیا، دے چا 50 روپے، کیوں بیٹھے؟ لو جی۔ آ وے تے 50 آئی تے دودھ لے کے تے میں آون دی کچا موکڑو۔ لے بھائی، لے بھائی۔ ہور؟ ہور ٹھیک ٹھاک، خیر مہراں دی ہے۔ تیرے گھر بار ٹھیک ہے، لڑائی شڑائی تاں کائے نہیں؟ اچھا یار، پتہ کر۔ اوئے آ جاندی، بڑے اتنے دے بعد توں ٹکریا، ملے آ، بھرا، چار پیسے گپ شپ لینے، چاہ دی کیہڑی گل ہے، چاہ آکھ نہیں چھوڑی ہن۔ واہ بھائی واہ، ہن چاہ آ ویندی ہے۔ او راونا بڑے چاہ دل تے لے کے بنیا۔ ہن کھنڈ ای کائے نہیں ابا، اماں آہندی پئی ہے۔ کھنڈ ای کائے نہیں؟ ہاں جی۔ یار، پیکے مرن تے، ایہہ سوانی مینوں سریوں لے گئی ہے۔ میں موقع تے شاید سیدھی نہیں ہن کھنڈ۔ یار، 100 دے ویلے یار، کر لیساں 100 کلو منگا لینا، مڑ تے کسے لا ویسوں۔ ہور سنا، ہن کے شے کھنڈ کائے نہیں؟ اک 100 دے نا من ای کسے لاونا تے چلو کلو اکٹھی لے لینے آں۔ 100 روپیہ؟ ہاں۔ نہیں، اچھا، کجھ نہیں ہوندا۔ ہن آئے جی بیٹھے آں، بھرا اے اپنا۔ نہیں، ہن چاہ تاں پی کے جاونا نا۔ جی ہاں، جی ہاں۔ بھاویں مر گیا سی، چاہ تاں پی کے جاونا۔ ہاں جی۔ آ لے باوا، 100 روپے۔ آ پھڑ، تے چینی انج اوڑھ کے لایا، ارشادے دے نہیں، ارشاد روہڑ۔ او دکان نے تے چوہدری بٹوا نہیں، امجد بٹوا۔ اوہدے کول لے کے آون دی، بھج کے ونج۔ بھج، بھج، بھج۔ الا چھورا پتہ، او کدے گیو؟ ہن او گئے سی کائے نہیں اماں دی کول۔ گئے سی کائے نہیں۔ او گئے، اوئے ہوئے ہوئے۔ یار بلوچ، اک 100 دے نا گیس تے میں مڑ کر لینے، آونے جاونے جی بھرا ہے، کر لینے یار، اک 100 دے۔ ہیلو، کیا خیر تاں ہے؟ سمجھ نہیں آندی پئی، آندا 100 دے، گیس بھراونا ہے۔ کہہ لے کھنڈ تے کہہ لے گیس تے اساں تے تاں موئے بیٹھے آں اتھاں۔ ٹینشن وچ میں تے پے گیا۔ اچھا، ہن آ گئے ہیں۔ 100 روپے کڈھے نا ہے چا۔ چنگا بندہ توں، آکھے بیلی نوں مل آوی ہے۔ او یار، بیلی تاں ہے نا، کوئی نہیں ہوندا، 100 دے چا، دے چا۔ یار، میرے کول ودھا ہی 100 ہن بچیا۔ او کوئی نہیں، پریشان نہ ہو، کجھ نہیں ہوندا، خیر ہے۔ بڑا بیلیاں کول پریشانی نہیں لینی چاہیدی۔ لے گیس بھرا تے چور چتے دا سور دے وچ دفع کر۔ اللہ کی مینوں آ تے خوار تباہ کیتا مینوں۔ کدی گیس کوئی نہیں، کدی لکڑی کوئی نہیں، کدی کاشا کوئی نہیں۔ واہ بھائی واہ۔ ہور سنا؟ ہور خیر میرے باؤ، ٹھیک ٹھاک۔ گھبرائیو نہ، ہن چاہ تسی پی کے ویسو، ہر شے کٹھی ہو گئی، ہن لانا سو کہ میرے کول میرے بیلی آ، پیکے آندے تے اتھے گوشت تے مرغے، تے میرے بیلی آ جان، گیس کوئی نہیں، پتی کوئی نہیں، کھنڈ کوئی نہیں، لکڑ کوئی نہیں۔ میں کہہ لینا ذرا تسی چاہ پی کے ویسو، اتھے مراکت نے گھر چاہ نہ پی کے کوئی گل ہے؟ اوئے، اج چاہ پی کے ونجنا ہے۔ جی ہاں، جی ہاں۔ مرضی آ نا، اے بھی ٹھڈ ہے۔ نالے ٹھڈ بڑی کرنی، پہلے چاہ پیساں تے مڑ باقی دی گپ شپ لاواں۔ مڑ لساں گپ، بہت چاہ پیونی ہے۔ بالکل، سردی بڑی ہے۔ ہاں۔ ہاں۔ باؤ ٹی وی آ پتہ کرے آ، گڑ چاہ دا سدا ٹھر گیا ہے۔ کوئی بہو ہڈیاں تے نہیں گلدیاں کھڑی، اتنا چیر ہو گیا۔ پتہ کر۔ واہ، تے سچ پئے، کافی دیر ہو گئی ہے، سوال تے لے ہونا، چھور ہی کوئی نہیں آیا، میں ہن پتہ کر لینا۔ تساں بہو۔ سوانی جیہڑی ہے نا میری، میں تو بڑی ڈردی ہے۔ تے میں ساہ چھک لواں، بدتمیزی کرے تاں۔ میری بڑی، یعنی کہ رعب ہے گھر، اک گل ہے۔ لاش سنے نا۔ لاش؟ ایہہ پلین تینوں لگی؟ میرے یاراں نوں، میرے دوستاں پلین کر دی۔ پورا ہونا، نکلنا، نکلنا، نکلنا۔ اے لے کالا کاں، اے راکٹ کولوں چاہ پیون۔ گیس بھری گئی، پتی وی لا لئی، کھنڈ وی لا لئی، دودھ وی لا لیا۔ ہن جیہڑا اپنا ہفتہ بہت چنگا ٹاپ ویسی۔ ہیں؟ ہاں۔ اس کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔